الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا ومولانا وملجانا وموانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم بنفسي وتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى ذرى الإيمان واذكروا الله عند كل شجر وحجر واعلموا أن الله بما تعملون بصير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر مغرق خذ بأيدينا سهل لنا أشقالنا امدادكم نظر جغم آزادكم در دین و دنیا شادکم یا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملا رہنما نفس شیطان بنا دے یا حفیظ الحافظی واسطے پیران شجرہ جستجا کے واسطے میرے بزم عاشقاں ہم شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام دے واسطے سے پیر کامل رہنما کے واسطے آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما.
محبت دے نال سارے پڑھو باواز بلند الصلاۃ والسلام وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاق جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نظرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بساد واجب الاحترام ماں اور بہنوں سب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا جمعۃ المبارک جامعہ مسجد غوثیہ رضویہ مراد کلام دے اندر شروع ہوئی. اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے نال سب مسلمانوں کو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے. حضرات محترم ماہ شعبان المعظم دا اے آخری جمعۃ المبارک جس دے اندر میں اور تسی حاضر ہاں. اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے دے نال سب مسلمانوں دا اے جمعہ اپنی پاک بارگاہ دے اندر جمعہ پڑھنا قبول و منظور فرمائے اور جو کچھ اس جمعۃ المبارک دے خطبے دے اندر بیان کیتا جائے اللہ تعالی مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے. اے مہینہ اختتام پذیر ہو رہا ہے اور جڑا اگے آن والا مہینہ ہے وہ بڑیاں برکتاں والا مہینہ ہے, بڑیاں شاناں والا مہینہ ہے, بڑیاں رفاتاں والا مہینہ ہے, بڑیاں بلندیاں والا مہینہ ہے. اور اس مہینے نو رمضان دے مہینے دے نام دے نال یاد کیتا جاندا ہے. اور آن والا مہینہ ایسا مہینہ ہے کہ جس دا ذکر اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا. تو اندازہ لگاؤ کہ آن والا مہینہ کتنیاں شانہ والا مہینہ ہے. اج دے اس جمعۃ المبارک تے جو خطبہ جو موضوع آپ دے سامنے پیش کیتا جائے گا اس دے اندر اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال تے اس دے محبوب تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم دے صدقے دے نال استقبال ماہ رمضان اس موضوع تے بیان کیتا جائے گا. اور اس دے اندر رمضان المبارک دا ادب, رمضان المبارک دا احترام اور سانو مسلمانوں کس طرح رمضان المبارک دا مہینہ گزارنا چاہیے انشاءاللہ العزیز اس دے اتے بھی گفتگو جڑی جو کیتی جائے گی. قرآن پاک دے وچوں دوسرا سپارہ سورہ بقرہ آیت نمبر 185 جیڑی سورہ بقرہ دے وچوں آیا کریمہ میں آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے. پروردگار عالم نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. فرمایا ماہ رمضان دا او مہینہ ہے جس دے اندر اللہ تبارک و تعالی نے قرآن کریم نو نازل فرمایا. اور
پھر قرآن پاک کے اندر فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، فرمایا اے ایمان والےو تواڈے تے روزے فرض کر دیتے گئے، روزے تواڈے تے فرض کر دیتے گئے نے، یا اللہ ساڈے تے ہی کیتے نے کہ کسی ہور تے بھی کیتے نے؟ کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم، اللہ نے فرمایا تواڈے کلیاں تے نہیں کیتے، یہ تواڈے تو پہلے بھی سن لوگاں دے اوتے فرض، جس طرح انہاں تے کیتے سن ہن تواڈے تے بھی فرض کر دیتے نے، لیکن طریقہ کار جڑا نا وہ مختلف ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام، اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا اے میرے کلیم، اے روح اللہ، اے کلیم اللہ۔ کلیم اللہ انہوں کہندے نے جیڑا اللہ تعالیٰ دے نال گل بات کرے، کلیم اللہ انہوں کہندے نے۔ اے کلیم اللہ، آخر الزمان پیغمبر جدا نام محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اس دی امت نو لیٹ ہے بابے درود شریف پڑھو ایک باری، الصلاۃ والسلام یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام۔ حضرات محترم توجہ فرماؤ، اللہ تبارک و تعالی نے اپنے پیارے پیغمبر جناب سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نو فرمایا کہ میرا آخری نبی جس دا نام محمد صلی اللہ تعالی علیہ وسلم ہے، اس دی امت نو میں دو نور عطا فرماواں گا، اس دی امت نو میں دو نور عطا فرماواں گا، اور اے جڑے دو نور عطا فرماواں گا انہاں دو نوراں دی وجہ دے نال امت محمدی دو ہنیریاں تو محفوظ رہے گی۔ اللہ نے سانو دو نور عطا فرمائے اور انہاں دو نوراں دی وجہ نال اساں دو ہنیریاں تو محفوظ اللہ پاک نے سانو کیتا، اور اساں انہاں دو ہنیریاں دی وجہ دے نال دو نوراں دی وجہ دے نال انہاں دو ہنیریاں تو محفوظ رہنا ہے۔ موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی، الہ العالمین احکم الحاکمین، پروردگار عالم، وہ جڑے دو نور نے تو امت محمدی نو عطا کیتے، وہ دو نور کی نے؟ وہ کی نے دو نور جڑے تو امت محمدی نو عطا کیتے ہیں؟ فرمایا جڑے دو نور میں نبی پاک دی امت نو عطا کیتے نے، انہاں وچوں ایک نور قرآن ہے، دوجا نور رمضان ہے۔ ایک نور قرآن ہے، دوسرا نور رمضان ہے۔ تے او ہنیرے کیڑے نے جنہاں تو اسی بچنا ہے انہاں دو نوراں دی وجہ نال؟ تو فرمایا جڑے دو ہنیرے نے، ایک قبر دا اندھیرا، دوسرا قیامت دا اندھیرا۔ تو پتہ چلیا کہ اللہ تبارک و تعالی نے قرآن اور رمضان دے صدقے دے نال، انہاں دے ذریعے دے نال قبر دے ہنیرے تو اور قیامت والے اندھیرے تو امت محمدی نو اللہ نے بچانا ہے۔ لیکن بچے گا او جیڑا قرآن اور رمضان دا احترام کرے گا، جیڑا رمضان دی عظمت نو سمجھے گا، جیڑا رمضان المبارک دی فضیلت نو سمجھے گا، کیونکہ اے او ماہ اے او مہینہ ہے، اس دی فضیلت بیان کردیاں ہویاں میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، جس نو حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ بیان کردے نے، آپ روایت کردے نے کہ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، اے میرے غلاموں، تو آڈے کول رمضان المبارک دا بابرکت مہینہ آیا ہے،
اللہ تبارک و تعالیٰ نے تواڈے اتے اس دے روزے فرض کر دیتے ہیں اور اس دے اندر آسمانہ دے دروازے جڑے نے انہاں نو کھول دیتا جاندا ہے اور جہنم دے دروازے جڑے نے انہاں نو بند کر دیتا جاندا ہے اور سرکش جنہاں نو شیطان شیاطین اے جڑے نے انہاں نو جکڑ دیتا جاندا ہے اور فرمایا کہ اس مہینے دے اندر اللہ تبارک و تعالیٰ دی طرفوں امت محمدی نو ایک رات عطا کیتی جائے گی ایک رات عطا کیتی جائے گی اور فرمایا وہ رات ایسی رات ہے جس دی عبادت 1000 مہینے انہاں دی عبادت تو بہتر ہے 1000 مہینہ بندہ عبادت کرے 1000 مہینہ لیکن لیلۃ القدر دی رات بندہ عبادت کرے تے 1000 مہینے دی عبادت کیتی او دا اجر گھاٹے لیلۃ القدر دی رات عبادت کرن دا اجر اس تو بھی زیادہ ہے اندازہ لگاؤ تسی کہ اللہ تبارک و تعالیٰ دی کتنی بڑی کرم نوازی اور فرمایا کہ کوئی بھی بندہ اس چیز تو محروم نہ رہے جڑا اس چیز تو محروم رہ گیا رمضان المبارک تو محروم رہ گیا وہ تمام قسم دیاں جتنیاں بھی بھلائیاں نے انہاں تو محروم ہو گیا اور اے او مہینہ ہے جس مقدس مہینے دے اندر اللہ تبارک و تعالیٰ نے امت محمدی نو قرآن عطا فرمایا حضرات محترم اور اگے امام الانبیاء نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اس ماہ مقدس دے اندر قرآن عطا کیتا گیا جو اپنے اعزاز دی وجہ دے نال لوگاں دے واسطے ہدایت اور آیات بینات ہونے دے اعتبار دے نال حق اور باطل دے اندر تفریق کرنے والا ہے حق دی طرف رہنمائی کرنے والا ہے اس واسطے اے او مبارک مہینہ ہے جس دے اندر اللہ تبارک و تعالیٰ نے قرآن جیسی نعمت عطا کی تھی اور اسی اس قابل نہیں ہیں کہ اسی اللہ تبارک و تعالیٰ دا شکریہ ادا کریے دن نو روزہ رکھیے رات نو قرآن پاک دی تلاوت کریے تاکہ ساڈے نفس دی ایسی تربیت ہوئے کہ سانو پورا مہینہ گزر بھی جائے کہ تاوی رمضان المبارک دے اندر اسی اپنے نفس نو اس طریقے دے نال اس طرح سانچے دے اندر ڈھال لئیے کہ کلا اے نہیں کہ صرف رمضان دے مہینے دے اندر عبادت کیتی جائے جدو رمضان المبارک دا مہینہ گزر جائے تاوی اسی اللہ دی عبادت کر دے رہی ہے اور اللہ تبارک و تعالیٰ دے لعلکم تشکرون اور اللہ تبارک و تعالیٰ دے شکر گزار بندے بن جائیے حضرات محترم اے او بابرکت مہینہ ہے جس مہینے دے اندر جڑیاں سابقہ کتب نے پچھلیاں وہ بھی اس مہینے دے اندر ہی نازل ہوئی تورات زبور انجیل اور چوتھی قرآن پاک یہ تورات اور زبور اور انجیل جڑی ہے یہ بھی رمضان وچ نازل ہوئی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے اوتے جڑے صحیفے نازل ہوئے نے وہ بھی رمضان المبارک دی پہلی تاریخ تورات شریف جڑی ہے وہ رمضان المبارک دی 6 تاریخ اے گلاں یاد کرنے والیاں انہاں نو ذہن دے وچ بٹھا لیا کرو انجیل جڑی ہے وہ رمضان المبارک دی 13 تاریخ نو اور جو زبور ہے وہ رمضان المبارک دی 18 تاریخ نو اور جڑا قرآن ہے وہ لیلۃ القدر نو قرآن کریم دا نزول جڑا ہے وہ 24 رمضان یا 27 رمضان یہ جڑا سی شروع ہویا سی لیلۃ القدر تے آ کے قرآن پاک جڑا سی اس نو مکمل کر دیتا گیا ہن تسی اندازہ لگاؤ کہ اتنیاں برکتاں والا مہینہ اتنیاں رحمتاں والا مہینہ جو کہ سادے کولے تشریف لے کے آ رہے ہیں سانو چاہیے امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم ماہ رمضان المبارک میرے آقا رمضان المبارک دا اہتمام فرمانا اور صحابہ نو دسنا کہ رمضان دی کی فضیلت ہے رمضان المبارک دی کی عظمت ہے کی شان ہے لیکن افسوس کہ سانو ساڈے کول ہر چیز ہون دے باوجود
پتہ کوئی نہیں لگتا ہے کہ روزے کا مہینہ ہے کہ غیر رمضان. بندے سرے عام سگریٹ پی رہے ہیں، سرے عام ہوکا پی رہے ہیں. اور پھر ایک اور بڑی الٹ پلٹ جی بات ہے کہ اگر کسی نو تسی روکو، ابل تے روکدا ہی کوئی، ابل تے یہ گل کردا ہی کوئی. اگر جے تسی کسی نو ڈکو تو وہ کہندا ہے یار جدو اللہ دا ڈر نہیں تے بندے دا ڈر کہدا. دسو ایک تے اونج ظلم کیتا، جرم کیتا کہ فرض روزہ اس نو جان بوجھ کے چھڑ دیتا، رکھیا نہیں، تے اتوں علال علان رمضان المبارک دے مہینے دی توہین کیتی، اور اس تو بعد جملہ کفریہ بول دیتا کہ اللہ دا ڈر نہیں تے بندے دا ڈر کہدا. دیکھو روزہ ایک ایسی چیز ہے جیڑا بندے اور او دے رب دے درمیان راز ہے. نماز پڑھتے پے نا تے کوئی ویکھن والا ویکھدا پیا، نمازیاں نے ویکھیا، گھروں چل کے آئے ہو محلے والیاں نے ویکھیا، جڑے مسجد دے دروازے دے وچ کھڑے نے تانوں انہاں بھی ویکھیا کہ بندہ مسجد وچ انٹر پیا ہوندا، انہیں نماز پڑھی ہے. زکوٰۃ تسی دتی یہ بھی عمل ہے، لیکن جنہوں دیتی انہوں بھی پتا کہ فلاں بندے نے مینوں زکوٰۃ دیتی ہے. تسی اپنے ہاتھاں نال دیتی ہے، ویکھن والے نے ویکھیا کہ تسی زکوٰۃ دے رہے ہو. اس عمل دا بھی لوگاں نوں پتہ چل جاندا ہے. صدقہ خیرات کیتا ہے، مسجد دی خدمت کیتی ہے، مدرسے دی خدمت کیتی ہے، جنہ مرضی بھی تسی چھپا لو، لیکن پھر بھی ظاہری بات ہے جڑا اعلان دے اوتے بیٹھا تسی آ کے اگر انہوں ہی اے جی مدرسے دی خدمت اعلان نہیں کرنا تاں بھی انہوں تے پتہ نہ بھی فلاں بندے نے مسجد دی خدمت کیتی ہے، فلاں بندے نے مدرسے دی خدمت کیتی ہے. زکوٰۃ دیتی او دا بھی پتہ، اپنا حج کیتا او دا بھی پتہ، عمرہ کیتا او دا بھی لوگاں نوں پتہ، نماز پڑھی او دا بھی لوگاں نوں پتہ. روزے دا کسے نوں نہیں پتہ. کسے نوں پتہ او دے گھر والیاں نوں بھی نہیں پتہ کہ انہیں رکھیا کہ نہیں رکھیا. اے او دا اور او دے رب دے درمیان معاملہ. بندے نے رمضان شریف دا روزہ رکھیا، انہوں کو پوچھے ہاں بھائی، وہ آندا جی میرا روزہ ہے. انہیں کہہ دیتا اسا مان لیا، سانوں کی پتہ کنڈ ولا کے اتھے جا کے پانی پیندا ہو. بات سمجھ جا رہی؟ اے او دے اور او دے رب دے درمیان معاملہ ہے. تے جدو بندہ سارا دن بھوک تے پیا، ہن کلا بندہ بیٹھا، جڑے روزہ نہیں رکھدے ہو تے اے گل کر کے تے کہہ دیتا انہاں نے کہ جی سانوں اللہ دا ڈر نہیں تے بندے دا ڈر. تے جنہاں نے روزہ رکھیا ہر قسم دی نعمت انہاں دے اگے ہوندی، سارا دن انہاں دے اگے طرح طرح دیاں نعمتاں، فروٹ بھی انہاں دے اکھاں دے سامنے ہوندا، کھانا بھی انہاں دے اکھاں دے سامنے ہوندا، پانی بھی انہاں دی اکھاں دے سامنے ہوندا، دودھ بھی انہاں دی اکھاں دے سامنے ہوندا. ہر دنیا دی نعمت جو اللہ نے عطا کیتی انہاں دے سامنے ہوندی ہے، لیکن وہ بندہ اپنے رب دی رضا واسطے کسی بھی چیز نو اپنی زبان تے نہیں رکھدا. پھر ہوندا کہ یہ بھوک دی وجہ نال، پیاس دی وجہ دے نال جس وقت اس بندے دے منہ دے وچوں سمیل بدبو پیدا ہوندی ہے، اللہ پاک فرماندا فرشتیو اے او بندہ ہے جن نے سارا دن بھوک کٹی، سارا دن انہیں تس کٹی، سارا دن اس بندے نے میریاں عطا کیتیاں ہوئیاں نعمتاں دے وچوں کسے وال ویکھیا بھی نہیں، میری رضا تے شاکر رہیا. یا اللہ ہن اللہ فرماندا فرشتیو اے دے منہ دی جیڑی بدبو ہے وہ میری بارگاہ دے وچ کستوری تو بھی زیادہ افضل ہے. روزہ دار دے جڑی منہ دی بدبو ہے اللہ پاک فرماندا ہے کہ میری بارگاہ دے کستوری تو بھی زیادہ افضل، اور انہیں میری رضا واسطے روزہ رکھے ہیں نا تے فرمایا انہوں دو خوشیاں ملن گی. روزے دار نو دو خوشیاں ملن گیاں. پہلی فرمایا پہلی خوشی انہوں ادوں جس وقت روزہ افطار کرے گا. جدو بندہ روزہ افطار کرتا سارا دن تو بعد تے پھر خوشی ملتی ہے نا. جس وقت پانی پیندا گرمی دا، کیونکہ ہن گرمی دا موسم آ گیا اور بھاویں روزہ سردیاں دا بھی ہوے نا تے اپنا حق لے لیندا، یہ بندے تے کولو اپنا حق لے لیندا، بھاویں تے ہن پھر گرمی دا تے کئیاں رکھنا.
تو کئی نہیں رکھنا، لیکن اللہ توفیق دے تے رکھو سارے، کیونکہ جویں نماز اللہ نے ساڈے تے فرض کیتی ہے ایویں ساڈے تے روزے بھی فرض کیتے ہیں۔ فرمایا ایک خوشی ادوں روزہ رکھن والے نے جس وقت روزہ افطار کرتا ہے، تو یا اللہ دوجی فرمایا دوجی ادوں جدوں انہوں میں اپنا آپ وکھاواں، دوجی انہوں خوشی ادوں ملے گی جس وقت انہوں اللہ تبارک و تعالی اپنا دیدار عطا فرمائے۔ اور اے اعزاز روزہ دار دے واسطے کہ انہیں اللہ دی رضا واسطے روزہ رکھیا، ایدہ صلہ ایدہ اجر بھی اللہ تبارک و تعالیٰ نے عطا فرمائے۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا شبان دے آخری دن نبی پاک علیہ السلام نے سانو خطبہ ارشاد فرمایا جدے وچ فرمایا لوگو تواڈے کول بڑا عظیم الشان اور بڑیاں برکتاں والا مہینہ طلوع ہونے والا ہے، اور اس دی ایک رات دی عبادت 1000 مہینے دی عبادت تو افضل ہے۔ اللہ تعالیٰ نے دن دے وقت روزہ فرض کیتا اور رات نو نفلی قیام مقرر کیتا، اور فرمایا جیڑا بندہ ماہ رمضان المبارک دے مہینے دے اندر نفل پڑے گا وہ دے کھاتے دے اندر فرض دا ثواب لکھیا جائے گا، اور جیڑا بندہ فرض پڑے گا وہ دے کھاتے دے اندر 70 فرضاں دا ثواب لکھیا جائے گا، وہ دے کھاتے دے اندر 70 فرضاں دا ثواب لکھیا جائے گا۔ ایتھے ڈٹ کے ایک میں بات عرض کرتا جانا، چلو جیڑے دوست آ گئے ہو تواڈے تک پہنچ گئی تے اگاں بھی پہنچا دیا۔ کوئی بھی بندہ یہ نہیں کہہ سکتا میرے سمیت کہ میرے ساری زندگی دے فرض پورے نہیں۔ ہاں جی ساڈے فرض پورے نہیں ہے، نماز 5 وقت ساڈے تے فرض ہے۔ اچھا ایک منٹ، اگر تھانوں کوئی بندہ پوچھے بھی دیہڑی دیاں نمازاں کنیاں نے تے کنیاں نے دسو ہاں بھلا؟ 5 نے، پکی گل ہے؟ وہ بولو تو صحیح، آکھیا جنابی پھر ویکھ لو سوچ لو۔ ویکھ لو ووٹ پوا لئیے پھر، نہیں ہن ٹائم نہیں، توجہ کرو میں مسئلہ سمجھانا ہے۔ 6 نے، کنیاں نے؟ 6 نے، 5 تواڈے تے فرض نے تے 6ویں ہن تسی پوچھو گے کہ 6ویں کیڑی؟ یار سنو میری توجہ نال گل سنو، جیڑی 6ویں نماز ہے وہ بھی واجب، اور وہ کی ہے؟ وہ نے وتر۔ تہجد جیڑی ہے نا، تہجد دی نماز وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے واسطے فرض سی، امت واسطے سنت ہے۔ امت دے واسطے ایتھے ایک بندے نے مینوں کہا سی نماز والو ذرا دسیا جے، اگر وہ بیٹھا تو چلو ہن میرے ذہن دے وچ آ گیا، کیونکہ سرکار دا فرمان سناندیاں ذہن وچ بات آ گئی، تے میں کہا یہ بھی صدقہ جاریہ میں آپ احباب دی خدمت وچ عرض کر دیاں، ٹھیک ہے؟ آخر میں 5 منٹ میں تہاڈا بھی ذوق پورا کراں گا، اس تو پہلے ذرا مسئلہ سن لو۔ اس ٹائم تہاڈا بھی ذوق پورا کر لیں گے، تے ہن ذرا مسئلہ سماعت فرما۔ مسئلہ یہ ہے کہ سانو اس چیز کا پتہ ہے کہ ساڈے فرض پورے نہیں ہیں کسی بھی بندے دے۔ رمضان المبارک دا مہینہ اللہ تعالیٰ خیر کرے تے امید ہے کہ انشاءاللہ العزیز جو کیلنڈر دستے پے نے بھی پیر والی راتی اساں ترابیاں پڑھنیاں، ہاں جی، تے منگل والے دن روزہ ہوئے گا اللہ دے فضل و کرم دے نال۔ ہن میں عرض کر رہا سرکار نے فرمایا جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر ایک نفل پڑھے او دے کھاتے وچ ثواب لکھیا جائے گا فرض دے برابر، تے جیڑا پڑھے فرض او دے کھاتے وچ لکھیا جائے گا 70 فرضاں دا ثواب۔ ہن توجہ کریا جی، اگر ساڈے کول ٹائم ہوے رمضان المبارک دے مہینے دے اندر کافی سارے بندے نے جڑے مسجد دے وچ آوندے نے اور آ کے نماز پڑھدے نے، جڑے اگے پیچھے نہیں بھی نہ ہوندے وہ بھی رمضان المبارک دے مہینے دے اندر آوندے نے۔ جس بندے دے ذمہ 20 سال 30 سال 25 سال 15 سال 10 سال دیاں قضا نمازاں نے، گل سمجھ آ رہی ہے؟ 15 سال 20 سال دی عمر گزر گئی ہے، وہ بندے نے نماز نہیں پڑھی، 15-20 سالوں تو بعد انہیں نماز پڑھنی شروع کی تھی،
ہن او دے ذمے پچھلیاں 15 سالاں دیاں 20 سالاں دیاں نمازاں ضروری نے، لازم نے، او واجب الادا نے، انہیں انہاں نمازاں نو ادا کرنا ہے۔ اگر او انہاں نو نہ ادا کرے گا، چھڈن دا تے گناہ ہے ہی ہے، دوبارہ نہ پڑھن دا بھی گناہ ملے گا۔ اور حدیث پاک اندر ہوندا جڑا بندہ ایک نماز قضا کر کے پڑھے، قضا دا مطلب ہے انہیں پڑھ لئی پر پڑھی جماعت لگا کے، جان بوجھ کے، کوئی عذر نہیں سی، کوئی گل نہیں سی، کوئی بات نہیں سی، جان بوجھ کے نماز دا ٹائم لگا کے انہیں نماز پڑھی ہے، فرمایا اس بندے دا نام جہنم دے بوئے تے لکھ دیتا جائے۔ جڑے بندے نے ایک نماز قضا کیتی او دا جہنم دے دروازے تے نام لکھ دیتا جائے گا، تے جڑا مڈو پڑھدا ہی نہیں ان دا اندازہ تسی لا لو کہ وہ بندے دا کی بنے گا۔ ہن قضا نمازاں جس بندے دے ذمے اینیاں نے 15 سال دیاں 20 سالاں دیاں، تانوں میں قضا نمازاں پڑھن دا طریقہ دسن لگا، او سن لیا جی۔ جس بندے دے ذمے اینیاں سالاں دیاں نمازاں ہون، یہ طریقہ اس بندے واسطے وے، دوجے واسطے نہیں۔ گل سمجھ آؤندی پئی؟ جڑے ستے ہو ذرا سر چھنڈو نہ تے مینوں پتہ لگے، کیونکہ باہر جا کے پھر وہ نہ ہوے بھی جیڑی لنگے تسی وہی انج پڑھن لگ پو تے سارا ثواب میرے کھاتے ٹرانسفر کیتا ہوے بھی قاری صاحب نے جمعے تے آکھیا سی۔ ذرا ایک سر سور چھنڈ لو پھر میں تانوں دساں۔ بندے آندے نے قاری صاحب بندیاں نوں مسئلے دسیا کرو، ایس گل تو مولوی تانوں مسئلے نہیں دسدے، جدوں تانوں اسی مسئلہ دسن لگنے تسی سو رہندے۔ مولوی کے کان تے ہاتھ دھریا ہوے نا، مولوی ایتھے ہوے تے تسی ایتھے ہوو، ہاں جی، پھر تانوں چاہ سمجھی۔ جدوں تانوں کوئی مسئلے دی گل کریے نا، اے مسئلہ جڑا میں تانوں دسیا ایک بندہ بھی عمل کر جائے نا، ایک بندہ بھی عمل کر جائے، سمجھ آئی جے بات تے میری تہاڈی بگڑی بنن دا ذریعہ بن جائے گا۔ ایک بندہ بھی اگر اس عمل کر جائے، لیکن مسائل وال ساڈی توجہ ہی نہیں، انہاں سراں نے تے ساڈا بیڑا گھر کر چھڑیا پڑ کے۔ دل کرے تے مسئلہ دساں آਉਂدا جویں بندہ ہی نہ مسیتے ہون، قاری او تھکی تقریر کردا ہے، سمجھ آئی بات؟ لیکن اللہ دا واسطہ تے کوئی مسئلہ بھی سنیا کرو، کوئی سمجھیا کرو، کوئی گل پلے بھی پایا کرو یار، کلا سوری نہ سنی جایا کرو۔ قضا نماز پڑھن دا طریقہ اے اس بندے واسطے جدے ذمے 15 سال دیاں 20 سالاں دیاں نمازاں نے، او دے واسطے طریقہ سن لو۔ طریقہ اے فجر دے ٹائم انہیں 2 رکعتاں پڑھنیاں نے نماز دیاں، 2 فرض تے 2 سنتاں۔ اس ویلے چاہیے کہ سنتاں پڑھن تو پہلے ٹائم نہ آ جائے نا ذرا مسجد دے وچ، سنتاں پڑھن تو پہلے، کیونکہ سنتاں پڑھن تو بعد بیٹھ کے تسی ذکر کر سکتے ہو، نماز تک نفل نہیں پڑھ سکتے۔ سنتاں پڑھن تو پہلے 2 رکعت نماز جڑی ہے نا فجر دی قضا جڑی پیچھے چھڈی کوئی او دی نیت کر کے نیت دے انہوں پڑھن دا حکم بھلا کیویں؟ وہ پڑھے گا ثنا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک، اس تو بعد اعوذ باللہ بسم اللہ سورۃ فاتحہ سورۃ اخلاص پڑھ کے اللہ اکبر کر کے رکوع اندر جائے گا۔ رکوع دے اندر جا کے صرف تسبیح کرے گا ایک باری، سبحان ربی العظیم سمیع اللہ لمن حمدہ ربنا لک الحمد، اس تو بعد سجدے دے وچ اکو تسبیح سبحان ربی الاعلی، پھر اللہ اکبر، پھر سجدے وچ سبحان ربی الاعلی، اس تو بعد کھڑا ہو کے پھر جناب اسی طرح سورۃ فاتحہ پڑھے گا، سورۃ اخلاص پڑھے گا، اللہ اکبر کر کے رکوع دے اندر سبحان ربی العظیم، سجدے وچ جا کے سبحان ربی الاعلی، اس تو بعد تشہد اندر بیٹھ گیا۔ ہن تشہد نے کتنی پڑھنی ہے؟ التحیات للہ والصلوات والطیبات والسلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اے تشہد مکمل ہو گئی۔ ہن اگے انہیں پڑھنا درود پاک، کنا پڑھے گا؟ اللہم صلی علی محمد وعلی آلہ، بس تے سلام پھیر دے۔ اے اودیاں قضا نمازاں دے وچوں ایک فجر دی نماز جڑی ہے نا او ادا ہو۔ یہ 2 رکعتاں والی نماز انج پڑھنی ہے۔ ہن اگے آ گئی 4 رکعتاں والی، عصر دی نماز پڑھنی ہے، ظہر دی پڑھنی ہے یا عشاء دی پڑھنی ہے۔ پہلیاں 2 رکعتاں چ انج پڑھے گا جڑا طریقہ میں دس دیتا۔ ہن تشہد پڑھ کے عبدہ و رسول تک، اینو کہندے نے قاعدہ اولا،
یعنی کہ جیڑی پہلی تساں تہیات بہنا نا انہوں کہندے نے قادہ جمعہ دا بھی 1000 گول ہویا تے پلے بھی گل کوئی نہ پئی خطرناک ڈراؤنیاں ویڈیو میرے ال کردے نے کہ قاری صاحب بندیاں دی صلاح کرو کی کراں میں انہاں دی صلاح سن لیا کرو یار اللہ دا واسطہ جے نماز ہے زین حاضر کوئی نہیں تواڈے مینوں پتہ ہے اب مریم نواز نو حکومت میں نہیں دتی سمجھ آئی گل تے نہ چینی ودھان دے وچ کوئی میرا قصور ہے نہ کوئی پٹرول مہنگا کرن دے میرا قصور ہے سمجھ آئی جی گل دی اسی تے ادوں بھی لیلا لیندے ساں تے ہن بھی لینے پے اللہ دا واسطہ تے دین نو سمجھ پر ادوں تسی یہ گلاں تے مولویاں دے اس گل نہ کی لیں مولویاں دے کول سیاست ہوے نا تے سیاسی سیاست جڑی ہے نا قرآن والی او بھلا کی آندی او آندی ہوے حکمران تے بوڑھے موڈے تے بوری ہونی چاہیے جیڑی اسلام سیاست آندا نا اسلام سیاست اے نہیں آندا کہ لیموزین دے اوتے سیاستدان چڑھیا پھرے ایم پی تے ایم این اے دے اگے گڈیاں تے پیچھے گڈیاں تے پروٹوکول ہوے اسلام جس سیاست دا نام ہے نا اسلام اس سیاست دی گل کردا ہے کہ امیر المومنین عمر فاروق ہوے او ہزاراں میل دے اوتے حکومت کرن والا ہوے تے اسلام او دے موڈے دے اوتے بوریاں چکوا کے تے رات نو گشت کرواندا پر ادو تسی آندے مولویاں دا اس گل نال کی تعلق تے پھر حاضر تسی دماغ تہاڈا جمعے چ بھی نہیں ہوندا ادو بھی تسی سوچاں چ پے ہوندے ادو بھی تہاڈی توجہ نہیں ہوندی توجہ کرو میرے وال قادا اولا ا جڑی تساں اتحیات بہندے ہو نا نماز دے وچ پہلی اونوں آندے نے قادا اولا اونوں کی آندے نے قادا اولا او قادا اولا وچ عبدہ و رسول تک پڑھ کے اگوں تساں تیجی رکعت وچ کھڑیا ہونا جدو تساں تیجی رکعت وچ کھڑیا ہونا نا تے پھر سبحانہ اللہ نہیں پڑھنا سورۃ فاتحہ نہیں پڑھنی سورۃ اخلاص نہیں پڑھنی صرف کھڑیا ہو کے کہنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بس 3 بار یہ کہہ کے اللہ اکبر کر دینا پھر رکوع کر کے سجدہ کر کے چوتھی رکعت وچ بھی کھلو کے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پھر رکوع کرنا ہے پھر سجدہ کرنا ہے اور ایک باری تسبیح پڑھنی اس تو بعد قاعدہ اخیر یعنی کہ آخری اتحیات عبدہ و رسول تک اللہم صلی علی محمد و آلہ دوواں پاسے سلام پھیر دینا اے تہاڈی زور دی نماز دی قضا ہو گئی اے زور دی نماز دی قضا ہو گئی ہن اے گل میں کیوں کیتی ہے کہ رمضان المبارک دے مہینے دے اندر اگر تسی کرو قضا نمازاں ادا نفل دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب 70 فرضاں دے برابر اگر تسی ایک نماز قضا ادا کرو گے تے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر یہ امید کیتی جا سکتی ہے کہ اللہ تبارک و تعالیٰ تواڈے کھاتے دے اندر 70 قضا نمازاں دا ثواب لکھ دے گے ہن بات سمجھ آئی ہے کہ نہیں آئی جڑے پہلے دے آئے وہ تو دسو ہاں تے جنہاں نوں نہ آئی پوچھ لیا جے کوئی تہاڈا میرا ستر نہیں ستر دا پتہ جے ستر کینوں آندے ستر آندے نے پردے نوں ستر کینوں آندے نے پردے نوں تے تہاڈا میرا پردہ کوئی نہیں کہ ہے پردہ نہ تہاڈا میرا نکاح ہونا بھی جڑا تہاڈا تساں میرے تو گھنڈ کڈنا تے میں تہاڈے تو گھنڈ کڈنا تہاڈا میرا کوئی پردہ نہیں ہے تے مسئلے دے اندر تے کوئی پردہ کوئی نہیں جنہیں مسئلہ پوچھنا ہوئے بلا چجک بغیر خوف تو بغیر کسی ڈر تو اوکھے تو اوکھا ہوئے سوکھے تو سوکھا ہوئے جنہی دیر تک میں موجود ہوں جیڑا میں نے ہوندہ ہوئے گا میں ضرور جواب دیا گا اے محبت فرمایا کرو اے جنہی گلنا کچھ دے دستے رہا کرو تو اللہ جب آقا علیہ السلام لے ان قضا نمازہ پڑھنے کا طریقہ پر پتہ لگ گیا پر اے ان دے واسطے وے جدے جمیں 25 سال کو 30 سال کو 10 سال کو 20 سال دیاں نمازاں رہندیاں نے ہن تہاڈی زور دی رہ گئی تے تسی اس ٹائم جڑی ہے او متے انج پڑھنی شروع کر دیو انج نہیں او پڑھنی او پوری پڑھنی جویں پڑھی اس جدے جمیں بہتیاں نمازاں ہن انہیں اس طریقے دے نال پڑھنیاں تو اللہ پاک آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر ایک نفل پڑھے انہوں ثواب فرض دا دیتا جائے گا اور جیڑا فرض پڑھے انہوں ثواب 70 فرضاں دے برابر دیتا جائے گا اور میرے آقا علیہ السلام نے فرمایا اس مہینے دے اندر مومن دے رزق دے اندر اضافہ کر دیتا جائے گا
ਤੁਸੀਂ ਵੇਖੋ ਨਾ ਕਿ ਵਿੱਚ ਸਾਡੇ ਵਰਗੇ ਮਾੜੇ ਜੀਵ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ, ਪੂਰਾ ਸਾਲ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਪੈਂਦੀ ਗੋਸ਼ਤ ਖਾਣ ਦੀ, ਪੂਰਾ ਸਾਲ ਨਹੀਂ ਤੱਕ ਪੈਂਦੀ ਫਰੂਟ ਖਾਣ ਦੀ, ਲੇਕਿਨ ਰਮਜ਼ਾਨੁਲ ਮੁਬਾਰਕ ਦਾ ਜਦੋਂ ਬਾਬਰਕਤ ਮਹੀਨਾ ਹੁੰਦਾ ਫਿਰ ਚੌਧਰੀ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਉਹ ਵੀ ਆਪਣੀਆਂ ਜੇਬਾਂ ਖੋਲਦੇ ਨੇ, ਕੋਈ ਫਰੂਟ ਲੈ ਕੇ ਮਸੀਤੇ ਘੱਲ ਦਿੱਤਾ, ਕੋਈ ਖਜੂਰਾਂ ਲੈ ਕੇ ਮਸੀਤੇ ਘੱਲ ਦਿੱਤਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਭੇਜ ਦਿੱਤਾ, ਕੋਈ ਦੁੱਧ ਬਣਾ ਕੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਭੇਜ ਦਿੱਤਾ। ਉਹਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਫਿਰ ਰੋਜ਼ਾਦਾਰ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, ਇਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਤਰਫ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਨਾਮ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। میرے آقا علیہ السلام نے فرمایا کہ مومن دا رزق جڑا نا اس ਨੂੰ کھول دیتا جاتا ہے، اور تقریباً ہر بندہ اپنی اپنی حسب توفیق اللہ تعالیٰ دی راہ دے وچ خرچ کردا ہے، سخاوت کردے نے لوگ، افطاریاں کرواندے نے، اور افطاری کروان والے دے متعلق میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اس بندے نو رمضان المبارک دے مہینے دے اندر میرے آقا صحابہ نال خطاب فرما رہے ہیں، فرمایا جڑا آن والا مہینہ ہے وہ مہینہ وہ ہے کہ ہر بندے دی گردن نو جہنم تو آزاد کر دیتا جاتا ہے، اور فرمایا افطار کران والے نو اینا ہی اجر ملدا جنہ روزہ رکھن والے نو اجر ملدا جڑا کسی دا روزہ افطار کرواندا ہے، اور فرمایا نہ رکھن والے دے روزے دے اندر جنہیں روزہ رکھیا نہ او دے اجر دے اندر کمی ہوندی ہے، نہ افطار کران والے دے اجر دے وچ کمی ہوندی ہے۔ اور فرمایا نبی پاک علیہ السلام نے یا رسول میرے آقا علیہ السلام دی خدمت وچ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اسی تے امیر کوئی نہیں کہ اسی کسی دی افطاری کروائیے تے کسی نو انہاں نال لنگر کروائیے۔ میرے آقا علیہ السلام نے صدقے جاواں کڈیاں آسانیاں پیدا فرما چھڈی، کتنی آسانیاں ساڈے واسطے لج پالا نے پیدا فرما دتی۔ یہ میرے آقا علیہ السلام دیو بارگاہ ایک غلام آیا، عرض کی تھی سونیا روزہ توڑ بیٹھا، روزہ ٹوٹ گیا میرے کو، میرے آقا علیہ السلام نے فرمایا 60 روزے رکھ، کنے 60 روزے رکھ، تے صحابہ نے گلاں پوچھ کے ساڈے واسطے آسانیاں کر چھڑیاں، تے میرے آقا علیہ السلام نے فرمایا 60 روزے رکھ، کہندا سونیا 60 رکھن جوگا ہوندا تے اے کیوں تروڑدا، 60 رکھن جوگا تے میں کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام دے چہرے تے مسکراہٹ آ گیا، چڑ گیا نہیں سرکار نے، ذرا محبت نال بولو نا ہن یار، اے نہیں کہا کہ روزہ تے تو توڑیا میں کی کراں، اللہ پاک نے میرے آقا نو مختار کل بنا کے بھیجا۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بارگاہ رسالت کے اندر عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فداکا بی و امی سونیا، اگر آج دے کسے مولوی کو مسئلہ پوچھیا جاوے مولوی ترمیم نہیں کر سکتا، جو اللہ دا حکم ہے او دے رسول دا حکم ہے او دے ہوتے عمل کیتا جائے گا، لیکن صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے مقدرات قربان جاواں مسئلہ کسے ہور کولو نہیں، امام الانبیاء دے کولو پوچھیا، عرض کیتی سونیا و دوہا دے چہرے والیا واللیل دیاں سونیاں زلفاں والیا ماں زاغ دے کاجل والیا آجانتی کو زبان والے سونیا میں تو روزہ ٹوٹ گیا ہے ہن کی کرنا ہے، میرے آقا نے فرمایا میرے غلامہ 60 روزے رکھ، عرض کردہ سونیا 60 رکھن جوگا ہوندا اے ہوئی بچا لیندا اے نہ ٹوٹدا، لیکن اے توڑ بیٹھا ہن 60 کیویں رکھاں گا، میرے آقا دے چہرے تے مسکراہٹ آ گئی، فرمایا انج کم کر 60 بندیاں نو کھانا کھوا دے، کہن لگا سونیا پورے مدینے وچ ویکھ لے میرے تو بڑا غریب کوئی نہیں، میں تے ساریاں تو بڑا غریب آپ زواج تے میں 60 بندیاں نو کھانا بھی نہیں کھوا سکدا، اینی گل ہوندی ہے بھئی ایک ہور غلام آ گیا، سر دے اوتے کھجوراں دا ٹوکرا رکھیا، میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئے، آ کے عرض کیتی السلام علیکہ یا سیدی یا رسول اللہ، سونا کھجوراں دا باغ پک گیا تیار ہو گیا، پہلی فصل توڑی ہے پہلا پھل توڑیا ہے، تہاڈی بارگاہ وچ حاضر ہویا وا، قبول فرما لو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اور روزے والا بیلی کتھے وے، عرض کیتی سونیا میں تھے موجود ہاں، فرمایا آ جا کھجوراں والا ٹوکرا چال ہے، صحابہ نو تقسیم کر دے، تیرا روزہ ٹوٹن والا کفارہ ادا ہو جائے۔ اینو
چک تے ونڈ دے تے غلاماں نوں تے روزہ ٹوٹن والا کفارہ ادا ہو جائے گا صدقے جاواں ابو صحابی پھر کہہ رہے کہندا سونیا میرے تے گھر والے کنیاں دیاں تو بھکھے نے میرے تے گھر والے لجپالا اے میں انہاں نوں ونڈ دتا میرے آقا دے چہرے تے مسکراہٹ آئی فرمایا سر تے جا گھر لے جا چک سر تے گھر لے جا کدھر گیا پھر نہیں پہ چلدا اینوں چک تے گھر لے جا نے فرمایا نو گھر لے جا اگوں پھر صحابی نے پوچھ لیا سونیا تے او کفارے والی گل کہ یہ تے کھجوراں دا ٹوکرا تے میں چک کے گھر لے جاواں گا پر ہن مینوں یہ دسو کریمو کہ جیڑا کفارہ ہے جیڑا میں روزہ توڑیا او دا کی بنے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کھجوراں والا ٹوکرا چک اپنے گھر لے جا جا کے گھر والیاں نوں کھجوراں کھوا دے تیرا کفارہ ادا ہو جائے ایک کھجوراں والا ٹوکرا لے جا جا کے اپنے گھر والیاں نوں کھلا دے تیرے گھر والے کھا لین گے تیرا کفارہ ادا ہو جاوے گا غلام نے سر دے اوتے ٹوکرا چکیا میرے آقا دی بارگاہ وچ اٹھیا تے نالے ٹوکرا چک کے گھر نوں جاندا تے نالے کہندا سرور کہو تجھے کہ مالک مولا کہو ارسلناک الا رحمت للعالمین اے رحمت للعالمین نبی میں کیڑی کیڑی تیری شان بیان کرا سونیا اللہ نے تینوں بڑے مقام عطا فرمائے نے سرور کہو کہ مالک مولا کہو تجھے سرور کہو کہ مالک مولا کہو تجھے سرور کہو کہ مالک مولا کہو تجھے باغ خلیل کا گلے زیبا کہو تجھے پنجابی لوگ بیٹھے ہو ترجمہ انج کر لینے غلام نے گل ضرور کیتی ہوئے گی صدا وسدا روے تیرا دوارا یا کیونکہ سوالی جدوں آ کے جدوں سائل آندا ہے آ کے دروازے دے اوتے سوال کردا ہے جدوں سوالی دا سوال سن کے مالک خیرات دے دیندا ہے پھر اونوں دعاواں دیندا ہے پھر اونوں سیساں دیندا ہے ہن غلام آیا میرے آقا کول آقا نے لجپالی فرما دتی کرم نوازی فرمائی اس ویلے کرم نوازی فرمائی ہے ہن اودی مشکل حل ہو گئی پریشانی دور ہو گئی جدوں پریشانی حل ہو گئی آپ بھی کھان واسطے مل گیا بچیاں نوں کھلان واسطے بھی مل گیا روزے دا کفارہ بھی ادا ہو گیا تے نالے چک کے کھانا لے کے جاندا ہے نالے آقا دی بارگاہ وچ عرض کردا سونیا صدا وسدا روے تیرا جیڑا بندہ ہجے بھی نہیں بولیا وہ بولو میرے واسطے نہیں حضور دے واسطے اس واسطے کیونکہ اسی بھی گناہگار ہاں اسی بھی بد کردار ہاں ساڈا بھی گزارا حضور دے بوئے تے ہوندا ہے اس واسطے اسی اپنے ولوں بھی ایہی صدا لاواں گے صدا وسدا روے تیرا دوارا صدا وسدا روے تیرا دوارا گونجنی چاہیے اور جدا جدا عقیدہ اس بات میں میرے آقا علیہ الصلوۃ والسلام عطا کرنے والے نے وہ بندہ ضرور بولے گا صدا وسدا
بنتا ہے کہ کرم کی ایک نظر ہم پر خدا را یا اے مازاگ دے نینا والیا اسی گناہگار بد کردار تیرے کمی تیرے نوکر تیرا کلمہ پڑھنے والے تیرے امتی جویں اوندے تے کرم نوازی فرمائی جویں ابو ایوب تے کرم نوازی فرمائی جویں صدیق اکبر تے کرم نوازی فرمائی جویں عمر فاروق تے کرم نوازی فرمائی سونے اللہ جی پالو او وی تہاڈا کلمہ پڑھنے والے نے اسی بھی کلمہ پڑھنے والے ہیں ایویں ساڈے تے بھی کرم نوازی ہو جاوے کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ سینے دا زور لا کے کیا کرو کرم کی ایک نظر ہم پر خدا را تمہارا ہوں میں تمہارا تمہارا یا میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے غلامہ کھجوراں اپنے گھر لے جا اپنے بچیاں نو کھلا دے تیرے بچے کھا لین گے تیرا کفارہ پورا ہو جائے ہے کوئی انج دس سکی کہ کوئی آوے مسئلہ پوچھن کوئی آگے منگے تے انہوں دے بھی دین تے پھر نالوں نو کہن اللہ تیرا ہی بھلا کرے خود بھیک دیں اور خود ہی کہیں جا تیرا بھلا خود بھیک دیں اور خود ہی کہیں کہ منگتے کا بھلا ہے کوئی ایسا سنی کہنا آتے لجپال آقا علیہ السلام دی خدمت جن سے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اسی تا دیگاں پکان جو کہ کوئی نہیں اتھے ہی گل سی نا اسی تا دیگاں پکان جو کہ کوئی نہیں تے لجپالو تسی فرمایا روزے دا ثواب ہی بڑا تو یا رسول اللہ ہن اسی تے کھلان جو کہ کوئی نہیں تے کیویں کھلاواں گے میرے آقا علیہ السلام نے انہاں واسطے بھی آسانی پیدا فرما دی اور نال لجپالا نے دس دیتا فرمایا کمی کوئی نہیں نہ روزہ رکھن والے دے ثواب وچ کمی آئے گی نہ افطار کروان والے دے ثواب وچ کمی آئے گی جنہ ثواب جنہ اجر اللہ سونا روزہ رکھن والے نو دے گا اونہ ہی اجر اونوں افطار کروان والے نو بھی دتا جائے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے پھر کیویں روزہ کھلوائیے نہ دے گا جو بندہ ہوے میرے آقا علیہ السلام نے فرمایا 2 گھٹ دودھ دے دے تو جڑا دودھ دینے جوگا بھی نہ ہوئے میرے آقا علیہ السلام نے فرمایا کوئی کھجور دے دے یا رسول اللہ جڑا کھجوراں بھی کیونکہ 900 روپے کلو نے کوئی انہیں جوگا بھی نہ ہوئے فرمایا ہجے پانی تا فری ہے نا پانی تے فری ہے نا پانی دا کوٹی پیا دے وہ جڑا پانی تے کوٹ دے نال بھی کسی دا روزہ افطار کروا دے گا انہوں بھی اللہ اینا ہی اجر عطا فرمائے اور فرمایا ایک وہ مہینہ ہے جس دا پہلا مہینہ جس دا پہلا عشرہ پہلے 10 روزے رحمت دوسرا عشرہ جڑا 11ویں تو اگے شروع ہوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ گناہاں تو بخشش اور جڑا تیسرا عشرہ وہ اللہ تعالیٰ دے کولوں مغفرت دا عشرہ رمضان المبارک دا اور حضرات محترم آخر دے اوتے آخری بات جڑی کہ میں بات پہلے شروع سٹارٹ تو کیتی سی کہ رمضان المبارک دا مہینہ ہے اللہ پاک توفیق دے روزے سارے رکھو پر جیڑا نہ رکھے کم از کم ہور کچھ نہ کرے تو روزیاں دا احترام کرے رمضان المبارک دا بولو تو صحیح ہے کم از کم رمضان المبارک دا احترام تے کرے اے ایڈیاں رحمتاں لے کے آندا ہے اے مہینہ زورۃ الریاض دے اندر ایک واقعہ موجود ہے کہ ایک بندہ عام دناں دے اندر اسی بھی جو میرے خیال نال انہاں چ سارے شامل ہیں عام دنوں دے اندر اینی عبادت کوئی نہیں کیتی جاندی تے گھٹ ہی کرتے ہیں حالانکہ فرض ادوں بھی وہ بھی بندہ عام طور دے اوتے نا فرائض دے وچ کمی کردا سی لیکن جدوں روزیاں دا مہینہ ہونا نا تے اس بندے نے مسجد دے وچ آ جانا 5 وقت دی نماز پڑھنی تراویحاں پڑھنیاں ایک اور بڑا مسئلہ عوام دے اندر جی میں تے روزہ نہیں رکھنا تے تراویحاں کیوں پڑھا روزہ فرض ہے تراویحاں سنت موقدہ نے اور سنت موقدہ نو چھڈن والا بھی بندہ گناہگار ہوندا سنت موقدہ نو چھڈن والا بندہ
گناہگار ہوتا جویں ہن جمعے دی نماز پڑھنی ہے میں سلام پھیرنا تساں بریکاں لانیاں نے جتیاں تے جا سمجھ آئی جی گل دی تسی نکل جاندے جے فوری طور تے جا کے جتیاں پاندے اللہ دی سپرد اس تو بعد 2 سنتاں مکدا نے پھر 4 سنتاں مکدا پہلے 4 سنتاں پھر 2 سنتاں پھر 2 نفل 8 رکعتاں بندیاں نے جمعے دے فرضاں تو بعد جنہیں تے گھر جا کے پڑھنی ہے ہن تے پڑھو سونی گل ہے سنت ہے پر جے گھر جا کے نہیں پڑھنیاں کئی بندے آندے نے ہے ہی کوئی نہیں تے اللہ دی سپرد ہو جاندے او ٹر جاندے نے او گناہگار ہوندے نے 4 سنتاں وہ بھی مکدا اس تو بعد پھر 2 سنتاں تے 2 نفل یہ جمعے دی نماز تو بعد نے یہ پڑھ کے جایا کرے بات سمجھ جائی کہ نہیں تراویاں سنت موقدہ نے انہاں نو جان بوجھ کے چھڈن والا گناہگار ہے اور پھر دوجی گل تراویاں دی قضا کوئی نہیں کہ اج دیاں چھڈیاں کل پڑھ لیں گے کل دیاں چھڈیاں پرسوں پڑھ لیں گے نہیں یہ موقع تے ہی پڑھنی ہے اور روزہ فرض ہے روزہ فرض ہے ہن تسی روزہ بھی چھڈ دیتا تے نال تراویاں بھی چھڈ دتیاں کہ میں روزہ تے تاں رکھاں جے میں تراویاں پڑھیاں ہون تے تراویاں تے تاں پڑھاں جے روزہ رکھنا ہوے گل سمجھ آ گئی تراویاں علیحدہ عبادت ہے روزہ علیحدہ عبادت ہے بہرحال انہیں آنا 5 وقت دی نماز پڑھنی روزہ بھی رکھنا اور اللہ اللہ بھی کرنی نوافل بھی پڑھنے وہ بندہ ایک دن فوت ہو گیا کل نفس ذائقۃ الموت وہ بندہ فوت ہو گیا کسی نے ملیا خواب کے اندر پوچھنے والے نے پوچھا بیلیا سنا کی معاملہ بنیا انہیں کہا اللہ پاک نے رمضان دا احترام کرن دی وجہ نال اے دے وچ عبادت کرن دی وجہ نال اللہ پاک نے میرے گناہاں نو معاف فرما چھڈے یہ تسی مسلمان بخارے دے اندر ایک مجوسی اگ دی پوجا کرنے والا اثر عام سگرٹ پین والے واقعہ ضرور سنیا اگ دی پوجا کرنے والا جڑا ہن اگ دی پوجا کرنے والا او دا اللہ نال تعلق ہی کوئی نہیں او تے اللہ نو مندا ہی نہیں او تے اپنا اللہ اگ نو مندا او دا بیٹا رمضان المبارک دا مہینہ او دا پتر باہر گلی دے وچ کھڑا ہو کے کچھ کھا رہا سی کوئی چیز کھا رہا سی مجوسی اپنے گھروں باہر نکلیا انہیں اپنے بچے نو کھاندیاں ویکھیا انہیں منہ تے تھپڑ ماریا انہیں کہا تینوں نہیں پتا مسلمانہ دا رمضان دا مہینہ ہے تو انہیں کہا ابا مسلمانہ دا ہے نا ساڈا تے نہیں انہیں کہا خبردار مسلمانہ دا رمضان دا مہینہ اور اس مہینے دا ادب کرتے ہیں لہذا سانو بھی نہیں چاہیے کہ اسی انہاں دے اس طریقے دے نال کوئی مذہبی گل ہوے تے او دے نال اسی کھیلیے یا انہوں اسی چھیڑیے آئندہ واسطے جے تو اس طرح دا کام کیتا تے میرے تو برا کوئی نہیں دفع جا کا چڑکیا ڈانٹیا او دا پتر گھر آ گیا کچھ وقت آیا او چپیڑ مارن والا یعنی کہ جڑا بندہ سی او فوت ہو گیا انہوں کسی نے خواب دے وچ ویکھیا تے جنت وچ سیراں پیا کردا ہے ہن ہوے مجوسی تے جنت دے وچ یہ کوئی گل بندی نہیں جنت دے وچ غورو غلمان او دی نوکری چاکری دے وچ پکھے چلے جا رہے ہیں جناب جنت دے وچ سیراں پوچھن والے نے پوچھیا بابا تو تے اگ دی پوجا کرن والا سیں اے دس اے جنت دے وچ کیویں آ گیا اے معاملہ کی بنیا انہیں آکھیا ایک بار انج ہویا رمضان المبارک دا بابرکت مہینہ میرا بیٹا بار چیز کھا رہا سی گلی دے اندر کھڑا ہو کے رمضان المبارک دے مہینے دا احترام کردیاں ہویا میں اودے منہ تے تھپڑ ماریا میں اودے منہ تے چپیڑ ماری تینوں نہیں پتا مسلماناں دا رمضان المبارک دا مہینہ ہے اور تو اے دا احترام نہیں کر رہا اے دا احترام کر اور اے دا احترام کرنا چاہیے اس واسطے میں اودے منہ تے تھپڑ ماریا وقت گزردا گیا آخر وقت آ گیا ایک پاسے میری موت دا ویلا ہے ملک الموت آ گیا ایک پاسے میں کی ویکھنا ایک چٹی داڑھی والا بابا چٹی دستار بنی ہے چٹے رنگ دا لباس پہنے بڑا خوبصورت بڑا حسین و جمیل بزرگ میرے سامنے آ گیا ملک الموت نے کہا تھوڑی دیر رک جا میں نے اس بندے نال گل کر لین دے میں انہوں پوچھیا بابا تو کون ہے انہیں آکھیا پترا میرا نام رمضان ہے میرا نام رمضان ہے میں اللہ دا او مہینہ جدا تو احترام کیتا اور جدے احترام تو اپنے بیٹے دے منہ تے تھپڑ ماریا میں آیا ہاں تیری مشکل کشائی کرنے واسطے میں آیا ہاں تیری حاجت روائی کرنے واسطے میں پوچھیا بابا کی جانا ہے بابے نے کیا پترا تیرا ویلا آ گیا ہے ہن تو میرا احترام کیتا ہے تو میری شرم کیتی ہے تو میرا
مر نہیں سکتا جنی دیر تک تو مسلمان نہیں ہوئے گا تو رمضان دا احترام کیتا ہن کلمہ پڑھن تو بغیر مر نہیں سکتا اس واسطے خواب ویکھن والے نو او مجوسی نے کیا نے آکھیا ہن میں مجوسی نہیں میں حضور دا غلام بن گیا ہاں اور غلامی اس واسطے نصیب ہوئی میں رمضان دا احترام کیتا رمضان دا ادب کیتا اللہ پاک نے توبہ دا موقع بھی دے چھڈیا محمد غلامی بھی عطا فرما چھڈی رمضان المبارک دے مہینے دا ادب کیتا احترام کیتا اللہ پاک نے کلمے دی بھی توفیق دیتی اور جنت بھی عطا فرما چھڈی او مجوسی ہو کے رمضان دا ادب کر کے مسلمان بن جائے تے رب کولو جنت لے لے اسی مسلماناں دے گھر جمن والے مسلمان ہو کے تے اسی رمضان دا احترام نہ کریے تے پھر کہیے کہ جدو اللہ دا ڈر نہیں تے بندے دا کادا کتنے بڑے افسوس دی بات ہے یہ گلاں کو دسن والیاں نہیں لیکن اس وقت ساڈے واسطے باتاں ضروری ہو گئیاں اللہ تبارک و تعالی مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے